ندیم احمد شاکر صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ العلی الکبیر والصلاة والسلام علی البشیر والنذیر الذی اسمہ مکتوب فی القرآن والتوراۃ والانجیل ارسلہ اللہ تعالی بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ قال اللہ تعالی فی القرآن المجید والفرقان الحمید وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ۔ مٹی تیری زندگی بندیا، مٹی تیری زندگی بندیا تے مٹی موت دا گہنا، مٹی تو انمول پاویں پر مٹی مول نہیں پینا۔ اوے مٹی دے نال مٹی ہو جا تے مٹی تو کی لینا، آخر مٹیو مٹی ہو کے تے مٹی دے وچ جانا۔ ایکو شرط ہے اللہ دا دین رہ جائے، ان دی آن رہ جائے، ان دی شان رہ جائے۔ ایکو شرط ہے اللہ دا دین رہ جائے، قرآن رہ جائے، اسلام رہ جائے۔ لٹی جائے پاویں دنیا کائنات ساری، عرش والے دی زندہ توحید رہ جائے۔ او دو جملے نبی پاک دی شان تے عظمت دے بیان کراں، انشاءاللہ تہاڈی روح تازہ ہو جائے گی۔ بڑے کمال دے جملے غور کریا جی۔ دل جان جندے نالو نائے، دل جان جندے نالو نائے، اوندا نام محمد سونا ہے۔ ایک باری اچھی کہہ سبحان اللہ۔ نہیں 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 اگر سینے ٹھنڈ پئیے، ایک باری ہاتھ اٹھا کے کہہ سبحان اللہ۔ دل جان جندے نالو نائے، اوندا نام محمد سونا ہے صلی اللہ علیہ وسلم، اوندا نام محمد سونا ہے۔ انج رکھے یا رب نے نا چن کے، انج رکھے یا رب نے نا چن کے، پیا کمب دا براق بھی نہ سن کے۔ او نور گبلا، او نور گبلا کوئی ہونا ہے، جندہ نام محمد سونا ہے۔ اے عرشاں دیا مالکا، میں تیرے نبی دی شان بیان کرنا وا۔ جڑے بندے تیرے نبی دی شان سن کے اچھی سبحان اللہ کہن گے، اج رات نو خواب اندر میرے نبی دی زیارت کروا
کہ سبحان اللہ کی بیس پہ کر دیو شاناتے کی بیس پہ کر دیو شاناتے اونو سدے رب آسماناتے جیڑا فلک دا بنے پرونا ہے اوندا نام محمد سونا ہے اوندا نام محمد سونا ہے۔ اگلا جملہ بڑا کمال ہے محترم جناب ملک افضل شرازی صاحب توجہ کرے آج علماء تشریف فرمانے اینا کمال دا جملہ ہے میں طالب علم دا تجربہ ہے میں دن رات بیان کرنا ہوں میں جس جلسے دے اندر جس محفل دے اندر جس بیان دے اندر جس تقریر دے اندر جس مدرسے اور مسجد دے اندر میں جملے نو پڑھے آئے اس تو بعد عوام دے چہریاں تے رونق آ جاندی ہے اور تواڈی محبت دا پتہ تواڈی سبحان اللہ تو چل جائے گا۔ اینا کمال جملہ غور کریں آجے دن حشر دلو کی رول ویسل دن حشر دلو کی رول ویسل نبی امتانو ہی اوتھے بول ویسل نبی امتانو ہی اوتھے بول ویسل جن کام ساڈے میرا دل کردہ جملہ پڑھ دیاں جان نکل جائے اللہ دی بارگاہ اندر پہنچ جاواں اینا پیارا جملہ جن کام ساڈے اوتھے آنا ہے اوندا نام محمد سونا ہے۔ جہاں سارا پیا کہندا ہے اچا شان محمد دا صلی اللہ علیہ وآلہ وسلم جہاں سارا پیا کہندا ہے اچا شان محمد دا محمد دے جو دشمن ہن زمانے تے او رلوین دن ازل تو گنتے اج توڑی شاکر ایک حقیقت ہے حلالی لون نہیں بول دے حرامی کھیر بولوین دن ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات واسطے جو اللہ ساری کائنات دا خالق مالک رازق داتا و دستگیر فعال لما یرید ان اللہ علی کل شیء قدیر علیم بذات الصدور اور درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے لکھاں کروڑاں ہزاراں بے شمارہ درود و سلام دا نزول ہوئے۔ دوستو بزرگوں نوجوان ساتھیوں اور پردے اندر بیٹھ کے سننے والی میری اسلامی روحانی ماں اور بہنوں امان والا گاؤں دے رہنے والوں حجرہ شاہ مقیم دے باسیوں تواڈے سامنے میں دوسری دفعہ اس مسجد اندر حاضر ہویا دعا کرو اللہ شرح صدر فرمائے اور مینو حق سچ بیان کرن دی توفیق عطا فرما کے اللہ مینو اور تمانو سارے آنو عمل دی توفیق عطا فرمائے۔ میں بے حد مشکورہ محترم جناب حافظ شہزاد مجاہد صاحب دا جنہ دن رات محنت کر کے اس محفل نو سجائے محترم جناب ملک افضل شرازی صاحب اس مسجد دی انتظامیہ متعلقین معاون نمازی خطیب امام اور خصوصی طور تے محترم جناب بھائی عمران صاحب سائی وال تو تشریف لے آئے نے اللہ ساریاں دی محبت قبول فرما کے ساڑھے ساریاں واسطے آج دے جلسے تے پروگرام نو ذریعہ نجات بنا دے وے۔ میرے ذمہ قاری صاحب نے موضوع لگایا سی کہ عظمت والدین بیان کرنی ہے لیکن جدوں میں پنڈ اندر داخل ہویا تے محترم جناب مولانا امیر حمزہ شاکر صاحب عظمت والدین بیان کر رہے سی تے فوری طور تے ذہن نو تبدیل کرنا تھوڑا مشکل تے ہوندا ہے کیونکہ وہ بیان ہو چکی ہے۔ اس واسطے میں اپنے موضوع نو چینج کیتا ہے۔ میں تواڈے سامنے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت دے پہلواں وچوں ایک عظیم پہلو نو بیان کرنا ہے۔ ویسے میرے نبی دی چال بھی آلہ ڈال بھی آلہ رفتار بھی آلہ گفتار بھی آلہ جذبات بھی آلہ خیالات بھی آلہ
तसरात भी आला, मामलात भी आला, दिन रात भी आला। ओए गल मुकदी मुकावा नबी पाक दी हर बात ही आला है। मेरा नबी चले ते दीन बन जाए, मेरा नबी बैठे ते दीन बन जाए, मेरा नबी बोले ते दीन बन जाए, मेरा नबी खामोशी इख्तियार करे ते दीन बन जाए, मेरा नबी मुस्कुराए ते दीन बन जाए, मेरा नबी आंसू बहाए ते दीन बन जाए। इंशाअल्लाह मैं जुम्मादार खतीबा किस्से कहानियां बयान नहीं करदा, बस सनद अल्हम्दुलिल्लाह। अल्लाह दी कसम सही बुखारी शरीफ अंदर मौजूद है, मेरे उलमा मौजूद ने। मेरा महबूब पैगंबर किसे मुकाम ते भुल जावे, मेरे अल्लाह ने नबी दे भुलन नूं भी दीन बना छड़िया है। नबी पाक ने जोर या असर दी नमाज पढ़ाई, बुखारी दी रवायत है। 2 रकतां पढ़ के सलाम फेर दिता। सहाबा आपस अंदर आहिस्ता आहिस्ता गल्लां करन लग पे। अदब दा तकाजा सी, कोई अगे हो के पुछदा नहीं, सोहणेओ 2 रकतां पढ़ के सलाम फेर दिता है। कई सहाबा कहंदे लगदा उत्तों आर्डर आ गया, अल्लाह ने वही कली, नमाज घट गई है। कई सहाबा कहंदे नहीं, लगदा नबी पाक नूं भुलेखा लगे, आप भुल गए ने। एक इराबी यानी मदीने तो बाहर एक खूह ते ढारी ते रहन वाला, अपनियां पैलियां ते रहन वाला सादा या नबी पाक दा सहाबी, लंबे लंबे हाथ नहीं होंदे। नबी पाक प्यार नाल कहंदे ने जुल युदैन, इहदा माना है हत्थां वाला या लंबे हत्थां वाला। ये पिछों उठदा होया नबी पाक दे कोल आके कहंदा, या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम एक मसला है। फरमाया पुछ। कहन लगा अम कुसियत सलातु अम नसीता, नमाज घट गई है या सोनिया तुसी भुल गए जी। फरमाया मैं नहीं भुलिया, नमाज भी नहीं कटी। ये कहंदा वल्लाही बला कद नसीता, फिर सोनिया मैं अल्लाह दी कसम उठा के कहना अगर नमाज नहीं कटी तो तुसी लाजमी भुल गए जे। आपने सहाबा वाल वेखिया और इशारा किया, आ सादा का जुल यदैन, ऐ मेरा सहाबी सच पिया कहंदे। सारे सहाबा ने नाले सर झुकाया, अदब नाले जबान चो बोले, कहन लगे कालू नाम या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। सोनिया ए जुल यदैन सच कहंदे, अज ते 2 ही पढ़ के सलाम फेर छड़े आजे। आपने फरमाया जल्दी करो खड़े हो जाओ। आपने बाकी दियां 2 रकतां पढ़ा के आखिर ते 2 सजदे कीते, जिन्हों सजदा साहब कहने या भुलन दा सजदा कहने। सलाम फेर के फरमाया परेशान ना होया जे, अल्लाह ने तुहाडी नमाज भी कबूल कर लीए और मेरे भुलन नूं अल्लाह ने दीन बना दिता है। क़यामत तक मेरी उम्मत दे इमाम उलमा हाफिज दे कारी नमाज पढ़ा दियां, तरावियां पढ़ा दियां, अगर भुल के 2 दी बजाय 3 पढ़ लन, 3 दी बजाय 2 पढ़ लन, वध या घट कर लवन ते परेशान ना होवन, आखिर ते 2 सजदे कर लवन, मेरा अल्लाह नमाज कबूल फरमा लेगा। यार है कोई इंज दा पीर, इंज दा रहबर कि जिंदा भुलना भी दीन बन जाए। 3 ऐतां ते गौर करिया जे। अल्लाह फरमांदा है ऐसा महबूब मैं आखिरी उम्मत नूं अता कीते। फरमाया लकद काना लकुम फी रसूलिल्लाहि उस्वतुन हसना, नबी पाक दा एक एक लम्हा, एक एक लहजा, एक एक घड़ी, एक एक सेकंड, एक एक मिनट, एक एक घंटा, एक एक दिन, एक एक हफ्ता, एक एक महीना, एक एक साल, फरमाया सारी दी सारी जिंदगी नबी पाक दी मैं आखिरी उम्मत वास्ते आइडियल ते नमूना बना छड़े है। दूसरी आयत फरमाया वमा यंतिकु अनिल हवा इन हुआ इल्ला वहयु यूहा, मेरा नबी जिदों भी बोलदा है अल्लाह दे आर्डर ते हुक्म नाल बोलदा है, बगैर वही दे नहीं बोलदा। और तीसरा जुमला फरमांदा है ला अमरू का, सोनिया मैं अल्लाह नू तेरे बचपन दी कसम है, लड़कपन दी कसम है, जवानी दी कसम है, बढ़ापे दी कसम है, तेरी पूरी जिंदगी दी मैं अल्लाह कसम फरमा रहा वा, कसम उठा रहा वा। अल्लाह अपनी मखलूक चो जिंदी चाहे कसम उठाए। फरमाया सोनिया तेरी पूरी दी पूरी जिंदगी मैं अल्लाह दे हुक्मां दे बिल्कुल ऐन मुताबिक गुजरीए, तेरी सारी जिंदगी नूं मैं तेरी उम्मत वास्ते आइडियल ते नमूना बना छड़िया है। मैं जिहड़ा कुछ बयान करना है उनका अनवान ते मैं नाम रखिया रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे आनसू। मेरा नबी किथे किथे जा करके रोया, अल्लाह पाक ने नबी पाक दे रोन नूं भी दीन बनाया, उम्मत वास्ते रहमत बना दिता। गौर करिया जी। आ मेरे मुसलमान वीरा,
امام الانبیاء خطیب الانبیاء سید البشر نال پیار کرن والے آؤ حسنین کریمین دے نانا جان نال پیار کرن والے آؤ میرے نبی دے ادنا اشارے تے اپنا تن من دن اپنی کل کائنات نو قربان کرن والے آؤ اللہ دا قرآن اعلان فرما رہا وے وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ فرمایا میں اللہ دن بدل بدل کے لے آنا وا دن پھیر پھیر کے لے آنا وا اندہ پنجابی اندر ترجمہ مینج کرنا وا اللہ فرماندے نے کدی گرمیاں کدی سردیاں کدی دھوپ تے کدی سایہ کدی امیری تے کدی غریبی کدی خوشیاں تے کدی غم کدی جوانی تے کدی بڑھاپا میں اللہ دن بدل بدل کے لے آنا وا ہمیشہ دن ایک کو جے نہیں رہندے کدی کار اندر بچے دی ولادت تے خوشیاں ہو رہی ہوندیاں نے کدی کار اندر بچے دی وفات تے آنسو بہائے جا رہے ہوندے نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے آنسو اے غور کرے آئے نا میرے نبی پاک دی عمر مبارک تقریباً 6 سال میرے نبی اپنی والدہ ماجدہ سیدہ آمنہ دے نال مکیوں چل کر کے مدینے تشریف لے آئے نے 1 مہینہ سٹے کرن تو بعد ٹھہرن تو بعد جدو واپس مکے والے جان لگے نے نا تے رستے اندر ایک ابوا نامی مقام آ جاندے میرے نبی دی ماں بیمار ہو جاندی ہے انج دا بخار ہویا انج دی بیماری لگی کہ چلن تو عاجز ہو گئیاں نے ایک درخت دے سائے تھلے لیٹ جاندیاں نے ایک لونڈی ایمن وی نال انج کر کے اپنے یتیم بیٹے نو سامنے بٹھایا وے انج کر کے جی میں کوئی الوداع ہون والا الوداعی گلاں کردا وے ماں آمنہ دے دل اندر بڑے خیال نے میرا بیٹا تے یتیم پیدا ہویا ہے علم یجد کا یتیم منفع آوا اوے روگاں وچوں روگ انوکھا تے جس دا نام یتیمی اوے روگاں وچوں روگ انوکھا تے جس دا نام یتیمی ان لوگوں کانڈ کر کے لنگ جاندے جڑے رشتے دار قریبی اللہ جان دے یتیم تکے کھا کے جوان ہوندے نے لوکاں دیاں چڑکاں کھا کر کے جوان ہوندے نے میرے نبی نو یتیمی دا دکھ لگ آوے تے ماں دے دل اندر بڑے خیال نے لیکن بیٹا محمد صلی اللہ علیہ وسلم ماں دے کول بیٹھ کر کے انج کر کے مٹھیاں پر دے پینے انج اللہ اکبر ماں دے چہرے تے نظراں لگیاں نے انج سا اکھڑن لگ پہ آوے انج چل دیاں انج کر کے درد بڑیاں گلوں کر دیاں میرے نبی دی والدہ محترمہ نے آخری سانس لیا تے روح پرواد کر گئی رسول اللہ کے آنسو سب تو پہلے میرے نبی 6 سال دی عمر اندر اپنی ماں دی میت دے کول بیٹھ کر کے رون لگ پے اپنی ماں دی وفات تے روئے نے میرا نبی زارو کتار روندا ہے اے آخری لمحہ سے انج وفات تو چند منٹ پہلے انج کر کے سیدہ کہن لگیاں نی ایمن میرے پتر نو کنداں نال لگ کے رون نہ دیوی اے تیرے حوالے آ اے تیرے حوالے آ اے ہے تے لونڈی دے پر میرے نبی ایمن نال بھی اینا پیار کر دے فرمایا میری ماں آمنہ تو بعد ایمن بھی میری ماں وے میرے نبی نے ماں دا درجہ دیتا ہے لیکن ماں دی وفات نبی پاک نے آنسو بہائے نے غور کرے آجے ایتھے بندیا پرونا تو آیا پرونے آنو جانا پیندائے ایتھے بندیا پرونا تو آیا پرونے آنو جانا پیندائے ایتھے کسے وینا پکا ڈیرا لایا پرونے آنو جانا پیندائے
ਪੁੱਛੇ ਉਹਨਾਂ ਲੋਕਾਂ ਕੋਲੋਂ ਉਹਨਾਂ ਦਾ ਕੀ ਹਾਲ, ਪੁੱਛੇ ਉਹਨਾਂ ਲੋਕਾਂ ਕੋਲੋਂ ਉਹਨਾਂ ਦਾ ਕੀ ਹਾਲ, ਜਿਨ੍ਹਾਂ ਕੋਲ ਟੁਰ ਗਿਆ ਗੱਭਰੂ ਜਵਾਨ, ਉਹਨਾਂ ਮਾਵਾਂ ਬੇ ਦੁੱਖ ਸੀਨੇ ਲਾਇਆ ਪਰੌਣਿਆਂ ਨੂੰ ਜਾਣਾ ਪੈਂਦਾ ਏ, ਇੱਥੇ ਕਿਸੇ ਵੀ ਨਾ ਪੱਕਾ ਡੇਰਾ ਲਾਇਆ ਪਰੌਣਿਆਂ ਨੂੰ ਜਾਣਾ ਪੈਂਦਾ ਏ। ਵਾ ਤਿਲਕਲ ਅਯਾਮ ਨੁਦਾਵਿਲੁਹਾ ਬੈਨਨ फरमाया मैं दिन बदल बदल के ले आना वा, खुदारा तवज्जो करिया जी ए अमान वाला दे रहन वाले हुजरे दे बासियो, मैं इतना बड़ा खतीब नहीं, अदीब नहीं, शायर नहीं, वाइज नहीं, लेक्चरार नहीं, मुअर्रिख नहीं, तरीक़दार नहीं गा, मैं ते हालात दियां ठोकरां खान वाला ए दीन दा अदना जा तालिबुल इल्म। अल्लाह अकबर कबीरा, मैं लाहौरों चल करके आया वा, मैं तेरे दरवाजे ते आया वा, मैं अल्लाह दा कुरान सुनान आया वा, मैं नबी दा पैगाम पहुँचान आया वा, मैं तौहीद दा झंडा लहरान आया वा, मैं तुहाडियां झोलियां दे अंदर नबी पाक दे सुन्नत दे फुल्लां दी खुशबू नूं पान आया वा। मैं स्टेज ते बैठ करके जुगतां सुनान वाला मौलवी नहीं हां, मैं लोकां दा टाइम बर्बाद नहीं करदा, मैं संजीदा गुफ्तगू करन दा यादी हां। अल्लाह अकबर कबीरा, मेरे नबी दे किन्ने कीमती आन तू ने। ए हुण मैं सही मुस्लिम दी रवायत पढ़न लगा वा, मेरे नबी दी उम्र मुबारक तकरीबन 53 साल दी हो गई है। इंज करके इस नबी पाक दे नाल काफ़ी सहाबा मौजूद ने। इंज सफ़र करदियां इसे रस्ते तो गुजर हो जावे जिथे नबी पाक दी मां दी कबर मौजूद है। इंज बवा नामी जगह तो गुजरन लगे ना, मेरे नबी इंज करके आसमान वाले चेहरा उठाया, अल्लाह कवा के इल्तिजामा करन लग पे, अल्लाह सोनिया मैनू मां दी कबर दी ज़ियारत दियां मैनू इजाजतां दे छड़ना। अल्लाह ने इजाजतां दे दित्तियां ने। नबी पाक ने सहाबा नूं उत्थे खड़ा कीता। इंज करके रस्ते तो हट के एक वीरान ते कच्ची ते टठी दी कबर नजर आ गई है। मेरे नबी सिर वाली सैर ते जा करके इस कबर दे कोल जाके फाबा कर नबी, मेरा नबी रोन लग पिया। रसूलुल्लाह के आन तो मैं अपने मौजू ते गल करना वा, मेरा नबी ज़ारो कतार रोन लग पिया। इन्ना रोई जांदा इन्ना रोन लग पिया जिवें बच्चा मां दी गोद अंदर बैठ के रोंदा वे। मेरे नबी नूं मां दियां मुहब्बतां याद आईयां, मां दियां लोरियां याद आईयां, मां दी मुहब्बत याद आई, मां दा प्यार याद आया वे, मां नाल सफर करना याद आया वे। 6 साल दी उम्र अंदर मां तो विछड़िया वां, अज बुढ़ापे अंदर जा करके 53 साल दी उम्र अंदर मां दी कबर दी ज़ियारत हो रही है। मेरा नबी ज़ारो कतार रोन लग पिया। ए सहाबा नबी पाक दे रोन दी आवाज़ सुन के ये भी रस्ते तो चल करके करीब आए ने। फ़अबका मन हौलागा, फ़अबका मन हौलागा, मेरे नबी नूं रोंदियां वे कि सारे सहाबा भी ज़ारो कतार रोन लग पे ने। मेरे नबी आंसू बहा रहे ने, मां दी कबर ते रो रहे ने। आ मैं मां दी मुहब्बत दा एक जुमला बयान कर जा। अल्लाह अकबर कबीरा, मैं हूँ कौन मुझको बताया था माँ ने, मैं हूँ कौन मुझको बताया था माँ ने, मुझे पहला कलमा सिखाया था माँ ने। वो चाहती थी मैं कुछ न कुछ बन के आऊँ, खुदा से मिलाती है माँ, बहुत याद आती है माँ। अल्लाह जानदा जे जिन्ना करांदर माँ मौजूद है, बाप मौजूद है। इस गुनाहगार दे इस जुमले नूं जाया ना करिया जे। तुहाडे घरां अंदर 2 जन्नत दे टिकट मौजूद ने, इन्हां टिकटां नूं जाया ना करिया जे। मां दे
پیراں نو دبایا کر باپ نو ہتھاں تے اٹھایا کر نو انہاں دی خدمت کریں گا ہما جنتو کا و نارو کا تیرے واسطے جنت جان دے ٹکٹ بن جان گے سبب بن جان گے میں ہوں کون مجھ کو بتایا تھا ماں نے مجھے پہلا کلمہ سکھایا تھا ماں نے وہ چاہتے تھی میں کچھ نہ کچھ بن کے آؤں خدا سے ملاتی ہے ماں بہت یاد آتی ہے ماں وہ اپنے ہی ہاتھوں کھلاتی تھی مجھ کو وہ اپنے ہی ہاتھوں کھلاتی تھی مجھ کو کبھی میٹھا دودھ پلاتی تھی مجھ کو کبھی لوریاں بھی سناتی تھی مجھ کو کبھی سینے لا کے ہنساتی تھی مجھ کو خدا سے ملاتی ہے ماں بہت یاد آتی ہے ماں ایک اور جملہ آ گیا تے بیان کر دے ماں اگر ماں زندہ ہے تے اندیاں خدمتاں کریا کرے اگر ماں ٹر گئی ہے اے باغ ویران ہو گیا ہے اگر کردہ آنگن ماں تو اللہ اکبر کبیرہ جدا ہو گیا ہے ویران ہو گیا ہے پھر انج محبت دی دعا کریا کرنا اے جملہ بڑا پیارا ہے ماں دی محبت دے اندر ایک دعا یا کلام ہے غور کریا جے ماں ٹر جائے باپ ٹر جائے تے کنج دعا کرنی ہے غور کریا جے میرے خدا میرے خدا ماں کو جنت پہنچا میرے خدا ماں کو جنت پہنچا اعلیٰ رتبے عطا تیری یاد آتی ہے ماں تو کہاں او میری ماں تو کہاں رہتی ہے تیری خوشبوئیں رہتی ہے تیری خوشبوئیں گھر کے آنگن میں تیری یاد آتی ہے ماں تو کہاں او میری ماں تو کہاں ہم سے دور جا کے ہم سب کو رلا کے ہم سے دور جا کے ہم سب کو رلا کے تجھ کو کیا ملا ہے تیری یاد آتی ہے ماں تو کہاں او میری ماں تو کہاں کانوں میں گونجتی گئے کانوں میں گونجتی گئے آنکھوں کو چومتی گئے کانوں میں گونجتی گئے آنکھوں کو چومتی گئے جب لوریاں تمہاری جب لوریاں تمہاری مجھے نیند آتی ہے ماں تو کہاں او میری ماں تو کہاں میرے خدا ماں کو جنت پہنچا اعلیٰ رتبے عطا تیری یاد آتی ہے ماں تو کہاں او میری ماں تو کہاں میرا نبی ماں دی قبر تے آن سو بہارے اے رسول اللہ کے آن سو صلی اللہ علیہ وسلم گل دور نہ نکل جائے ایک اور واقعات غور کرے آڈے نو میرے نبی جنگ بدر تے جان لگے نے اسلام دا پہلا مار کئے ادھر 313 نبی پاک دے صحابہ جہاد واسطے تیار ہو گئے تے کیفیت کیے اگر کسے کل نیزائے تے ڈال موجود کوری کسے کل تیرے تے کمان موجود کوری کسے کل لباس تے پیران در جتی موجود کوری نہتے 313 لیکن ایمانی جذبہ موجود ہے حضرت عثمان آئے نے کہندے نے یا رسول اللہ صلی
اللہ علیہ وسلم مینوں بھی اجازتاں دیو میں بھی بدر دے میدان اندر جاواں فرمایا میرے بیٹا عثمان دماد بیٹے دی جگہ تے فرمایا تیری بیوی رقیہ بیمار میری بیٹی رقیہ بیمار تو مدینے اندر رہ کر کے اپنی بیوی دی تیمارداری کر میں زبان نبوت چو اعلان کرنا وا اللہ بدر دے مجاہدین تے شہداں نو جنہ اجر و ثواب عطا کرے گا تینوں مدینے اندر رہن دی وجہ تو یو نہ اجر و ثواب عطا کر دے گا حضرت عثمان مدینے اندر ٹھہر گئے نبی پاک دا حکم ہے نبی پاک دی بیٹی رقیہ تے حضرت عثمان دی بیوی رقیہ بیمارے خدا را توجہ کریا جی میرے نبی بدر دے میدان اندر تشریف لے گئے نے ادھر حضرت رقیہ ہر روز کہندیاں عثمان جی پتہ کرو میرے ابو دی کی خبر آئی ہے کہ نہیں اللہ نے میرے ابو نو فتح عطا فرمائی ہے کہ نہیں حضرت عثمان کہندے نے میں صبح دی نماز پڑھ کے مدینے تو باہر نکلدا جڑا بدل ور رستہ جان والا وے میں رستے تے جا کر کے کھڑا ہو جاندا آن والا کوئی قافلہ گزرے گا کوئی مسافر گزرے گا سانو بدر دے حالات دی خبر دے گا لیکن کئی دن انتظار کرتے رہے کوئی خبر نہیں آئی ادھر سیدہ رقیہ فوت ہو جاندیاں نے جڑے مدینے اندر صحابہ دے چھوٹے چھوٹے بچے مجوس جڑے جہاد اندر نہیں گئے اور جڑے بزرگ صحابہ مجوس نا انہاں سارے مل کر کے جنازہ پڑھیا وے اینج جنت البقیع قبرستان اندر لے جا کر کے نبی پاک دی بیٹی نو دفن کر دیتا ہے اے صحابہ جنازہ پڑھ کے دفن کر کے واپس آ گئے نے حضرت عثمان قبر تے بیٹھ کے روئی جاندے نے اینی دیر نو ویکھیا کوئی بندہ کوڑے تے سوار ہو کر کے مدینے اندر داخل ہویا ہے تو روڑتی نظر آئی ہے این کر کے مدینے دے اندر آ کر کے اینج مسجد نبوی دے قریب آ کر کے کہندا ہے مدینے والے او مدینے والے ہو توانو مبارک یوم اللہ پاک نے بدر دے اندر ساڑھے نبی نو فتح عطا فرما دیتی ہے کچھ دیر تو بعد ایک قافلہ مدینے اندر داخل ہویا میرے نبی مدینے اندر تشریف لے آئے نے انیاں خوشیاں نے کہ 313,000 تے غالب آیا اسلام دا روب پورے عرب اندر پہ گیا وے اے پہلا اسلام دا مارکو اللہ نے فتح عطا فرمائیے میرے نبی فاتح بن گئے بڑی خوشی ہے لیکن ان مجمع اندر ویکھ دیاں میرے نبی دی زبان چو جملہ نکلیا تے سارے صحابہ رون لگ پئے فرمایا اینا عثمان او میرے صحابیو میرا دماد عثمان کتھے آؤ میری بیٹی رقیہ کتے آؤ فرمایا سونے جنہوں تسی تلاش کر دے اپنی بیٹی رقیہ نو او تے اللہ دی جنت دی مہمان بن گئی ہے تواڈی بیٹی رقیہ فوت ہو گئی ہے اسی ہونے جنازہ پڑھ کے آئے ہیں اللہ جاندا میرے نبی دیاں اکھاں انج برسیاں جویں ساون دیاں بدلیاں برسدیاں نے میرے نبی دے آنسو بہ نکلے نے فرمایا دلانی علی قبری یا دلونی علی قبری فرمایا صحابیو میں میری بیٹی دی قبر تے لے چلو این قبر تے جا کر کے میرے نبی نے مبارک ہاتھاں نو اٹھایا وے وما رمیتا اذ رمیتا ولکن اللہ رما اینے پیارے نبی پاک دے ہاتھ نے این ہاتھ اٹھا کے قبر تے میرا نبی دعاواں کر دے اللہم اغفر لہا ورحمہا وعافہ وعفو عنہا واکرم نزلہا ووسع مدخلہا وَاغْسِلْهَا بِالْمَاءِ وَالثَّلْجِ وَالْبَرَدِ اللہ دے نبی نے کر کے لمبیاں دعاواں کر دے اللہ میری بیٹی دی قبر نو جنت دا باغ بنا دے اللہ میری بیٹی دی قبر اندر جنت دا دروازہ کھول دے اللہ حد نگاہ دا کشادہ کر دے اللہ جنت دا بستر عطا کر دے میرا نبی دعاواں کیتی جاندہ ہے نالے روئی جاندہ ہے رسول اللہ کے آن تو اینج کر کے عثمان دے سار تے ہاتھ رکھیا بیٹا عثمان کیوں رونا وے سونیا تواڈی
بیٹی میری بیوی فوت ہو گئی ہے۔ اگے لوگ کہندے سن عثمان نبی پاک دا دماد آ رہا ہے، ہن دبادی والا رشتہ تے لگدا ہے ختم ہو گیا وے۔ اللہ نے فوراً وحی کل دیتے، میرے نبی زبان نبوت بولے عثمان جی پریشان نہ ہویا جے، مینوں اللہ نے حکم دے چھڑیا ہے میں اپنی دوسری بیٹی ام کلثوم دا نکاح وی تیرے نال کر دیاں گا۔ فرمایا میں اپنی دوسری بیٹی دا نکاح بھی تیرے نال کر دیاں گا، لیکن باپ دے آنسو بیٹی دی قبر دے۔ ہن میں نسائی دی روایت پڑھن لگا، غور کریا جی۔ ایک دن نبی پاک دی بیٹی سیدہ فاطمہ کہن لگی ابو جی مینوں باجی دی قبر تے لے چلو، میں سیدہ رقیہ اپنی ہمشیرہ اپنی بہن دی قبر دی زیارت کرنی ہے۔ شروع اسلام اندر نبی پاک نے عورتاں نوں قبرستان اندر جان تو منع کیتا تے فرمایا نہیتکم ان زیارت القبور فزوروا فإنها تذکر الآخرہ۔ میرے نبی نے شروع اسلام اندر لوگوں کے عورتاں وا ویلا کر دیاں سن، عورتاں نوحہ کر دیاں سن، پیٹ دیاں سن، اس واسطے نبی پاک نے عورتاں نوں قبرستان اندر جان تو منع فرمایا۔ لیکن مدینے اندر آ کر کے اسلام دے آخری دور اندر نبی پاک نے عورتاں نوں اجازت دیتی کہ کدی کدی قبرستان اندر چلے جایا جے، لیکن کثرت نال عورت قبرستان اندر نہیں جا سکدی۔ نبی پاک دی بیٹی اجازتاں منگدی، کہندی ابو جی مینوں اپنے نال اپنی باجی دی قبر دی زیارت کرواؤ نا۔ میرے نبی نے اپنی بیٹی نوں نال لے آوے، اللہ اکبر کبیرہ، انج کر کے کلاوے اندر بغل اندر لے آوے، کندھے تے ہاتھ رکھی آوے، انج چل دیاں جدوں سیدہ رقیہ دی قبر آئیے قعدہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم علی شفیر القبر فبکا۔ میرے نبی اپنی بیٹی دی قبر دے کنارے دے کول بیٹھ کے پھر زارو قطار رون لگ پے۔ رسول اللہ کے آنسو صلی اللہ علیہ وسلم میرے نبی روئی جاندے نے، وفاطمہ تو الی جنبی تب کی، تے میرے نبی دی بیٹی فاطمہ پہلو اندر بیٹھ کے رو رہی ہے۔ میرا نبی بھی بیٹی دی قبر تے رو رہا وے، اور خاتون جنت جنت دی عورتاں دی سردار نبی دی لختے جگر سیدہ فاطمہ اپنی باجی دی قبر تے بیٹھ کے رو رہی ہے۔ او سہ جوڑ سنگت دے ویکھ تے آخر ویتھاں پئیاں، او سہ جوڑ سنگت دے ویکھ تے آخر ویتھاں پئیاں، جنہ پینا ایک پالنا سا رہندے او شکلاں یاد نہ رہیاں۔ کوئی بن گیا رونق قبراں دی، کوئی چھوڑ کے شیش محل چلیا، کوئی پلیا ناز تے نخریاں وچ، کوئی ریت گرم تے تھل چلیا، کوئی پل گیا آن کے مقصد نو، کوئی کر کے مقصد حال چلیا۔ چھڈ شاکر گلاں کی کریے اے سارا جگ مسافر گئے، کوئی آج چلیا کوئی کل چلیا۔ میرا نبی اپنی بیٹی دی قبر تے بیٹھ کے رو رہا وے۔ نبی پاک دا صحابی حضرت عبد الرحمن بن عوف فوراً سوال کر دینے، کہندے محبوب جی تسی فرمایا تھی من ضرب الخدود و شکل جیوب و دعا بدعوی الجاہلیہ، رواہ البخاری۔ جڑا میت دے اوتے روئے گا، پٹے کٹے گا، اپنے کپڑے پھاڑے گا، اپنے سر دے بال جویں عورتاں کھول دیندیاں نے اے وال کھول دے گا، مٹی اٹھا کر کے سر تے پائے گا، نوحہ کرے گا، ماتم کرے گا، چیخو پکار کرے گا۔ محبوب جی تساں اعلان فرمایا سی فلیس منا، او میرا امتی نہیں ہے۔ سونے آج تسی یا 500 بہا رہے ہو، کنا پیارا سوال ہے۔ صحابہ فوراً سوال کر لیندے سن۔ جدوں میرے نبی کو سوال کیتا فرمایا میرے صحابی میں انجی فرمایا سی من ضرب الخدود، جیڑا میت دے اوتے یا قبر تے جا کر کے انج کر کے چہرے تے تھپڑ مار مار کے روئے گا، وہ شکل جیوبا اپنے کپڑے پھاڑ کے سینہ انج کر کے کھول دے گا، اور فرمایا اپنے سر دے بال کھول کر کے مٹی کٹا پا کے نوحہ کرے، مرثیہ پڑے، ماتم کرے، او میرا امتی نہیں ہے۔ لیکن اگر اکھاں اندر پانی آ جاوے فرمایا ہاذہی رحمتن، ہاذہی رحمتن، اے نبی پاک دے آنسو تے رحمت بن گئے نے اپنے پیاریاں دی جدائی دے اندر۔ فرمایا اکھاں اندر پانی تے آ جایا کر دے، ایندے تے کسے دا کنٹرول نہیں ہوندا۔ جدوں اکھاں اندر پانی آوے کسے مرن والے دی میت دے اوتے یا قبر تے جا کر کے فرمایا اپنی زبان
زبان تو دی بخشش واسطے کلمات بولیا کرو نا تسی جیڑا بھی جملہ بولو گے فرشتے آمین کہہ دیں گے تسی جیڑی دعا کرو یا بدعا کرو گے فرشتے آمین کہن گے اس واسطے جدو آنسو آ جاون کلے آنسو آ جاون تے اے رحمت بن جاندی مرن والے واسطے فرمایا اللہ دا گلا شکوا نہیں کرنا زبان جو ایک کوئی جملہ بولنا انا للہ و انا الیہ راجعون میرا نبی ہر مقام تے امت دی اصلاح بھی فرما رہے فرمایا نبی پاک دے آنسو بھی دین بن گئے فرمایا مرن والے دی محبت دے اندر جدائی دے اندر آنسو بہا لیا جے اس آنسو بہان دے اندر تواڈا دل زخمی ہوئے گا تواڈا دکھ ہوئے گا درد ہوئے گا اس دکھی مقام تے دکھ درد والے ٹائم تے اس میت واسطے بخشش دی دعا کریا کرو او قبولیت دی کڑی ہوندی ہے ادو دعا کرو گے اللہ پاک میت دے سارے گناہاں نو معاف فرما دے گا اللہ اکبر کبیرہ اے غور کریا جے دو جملے میں بولا فکر آخرت دے حوالے نال نبی پاک دے آنسواں دے حوالے نال غور کریا جے کر غور تو اپنی اخیر اتے کر غور تو اپنی اخیر اتے نہ کر تو مان جگیر اتے نہ کر تو مان جگیر اتے اے دنیا مسافر خانہ اے دنیا مسافر خانہ ہر جان نے ایک دن جانا ہے ہر جان نے ایک دن جانا ہے وڈے بول نہ بول زمین اتے وڈے بول نہ بول زمین اتے نہ کر تو مان جگیر اتے کر غور تو اپنی اخیر اتے نہ کر تو مان جگیر اتے جد موت نے آن گرانا ہے جد موت نے آن گرانا ہے ہاتھ پھاڑ کے کسے نہ بچانا ہے ہاتھ پھاڑ کے کسے نہ بچانا ہے سب رون تیری تصویر اتے کرمان نہ کرمان تو اپنی جگیر اتے نہ کرمان تو اپنی جگیر اتے کر غور تو اپنی کر غور تو اپنی اخیر اتے نہ کر تو مان جگیر اتے اگلا جملہ بڑا پیارا جے اینا کوٹھیاں بنگلیاں کاراتے اینا کوٹھیاں بنگلے کاراتے بڑا مان تینوں جنہ یاراں تے بڑا مان تینوں جنہ یاراں تے مٹی پان تیری تصویر اتے نہ کر تو مان جگیر اتے نہ کر تو مان جگیر اتے کر غور تو اپنی اخیر اتے نہ کر تو مان جگیر اتے تیرے گل دے کپڑے لامن گے تیرے گل دے کپڑے لامن گے تینا چادراں وچ دفناون گے تینا چادراں وچ دفناون گے نہ ترس کرن دلگیر اتے نہ کر تو مان جگیر اتے اج تینوں کوٹھیاں تے مانے اپنیاں بلڈنگاں تے مانے اپنیاں مربیاں تے مانے اج تینوں اپنیاں کاراں تے مانے اج عدالتاں دے
अंदर परा परा दी जायदाद ते कब्जा कर लैंदा है, ओनू अदालतां दे धक्के दवा लैंदा है, भैणां दे हक मार लैंदा है। अल्लाह जानदा है ये दौलतां कम नहीं आनियां, ये शोहरतां कम नहीं आनियां, ये कोठियां कम नहीं आनियां, ये बंगले कम नहीं आने। अल्लाह अकबर कबीरा। अगले जुमले ते हकीकत नूं मैं इंज बयान कीता है, गौर करिया जे। दो दिन दा बंदे अपराउणा है, दो दिन दा बंदे अपराउणा है, एक दिन कबर विच जाना है, एक दिन कबर विच जाना है। अफसोस तेरी तदबीर उते, ना कर तू मान जगीर उते। रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे आन सो गौर करिया जे। ए बुखारी दी रवायत ते गौर करिया जे ना। अल्लाहु अकबर कबीरा। मैं जुमला बोलन लगा वां, जिन्ना घर अंदर बेटे मौजूद ने, अल्लाहु अकबर बेटियां नाल प्यार करिया जे, लेकिन बेटियां ते तरजीह ना दिया जे, बेटियां दा हक ना मारिया जे। ऐ वेख मेरा नबी एक बेटी दी कबर ते बैठ करके रो रहा वे, और दूसरी बेटी दे आंसू किंज साफ कर दे। हदीस दे अल्फाज ने, अल्लाह अकबर निसाई दी रवायत है, मेरे नबी ने पगड़ी बनी हुई है, इंज पगड़ी दा लड़ पकड़िया मेरे नबी पाक ने, इंज करके फरमाया फातिमा तो तब की ला जंबेगी। मेरे नबी दी बेटी पहलू अंदर बैठ करके रो रही है, या मुस्वैना बिस्सौबेही, या मुस्वैना बिस्सौबेही। मेरा नबी अपने कपड़े नाल, अपनी चादर नाल, अपनी पगड़े दे लड़ नाल अपनी बेटी दे इंज आंसू साफ कर दे। अल्लाह जानदा है मेरा नबी धीआं नाल किन्ना प्यार करदा है। अज जदों तू धीआं तो नफरत करना है, मेरे नबी दा दिल दुखदा है। कौन कहंदा धीआं बोझ होंदियां ने? मेरा नबी बेटी दी जुदाई अंदर रो रहा है, मेरा नबी बेटी दी वफात ते रो रहा है, मेरा नबी बेटी दी कबर ते रो रहा। तीसरी बेटी नबी पाक दी ज़ैनब फौत होइयां नाल, मेरे नबी हुजरे दे बाहर ने, अंसारी औरतां अंदर मौजूद ने, नबी पाक दी अज़वाजे मुतहरात अंदर मौजूद ने, सैयदा नूं गुसल दिता जा रहा है। मेरे नबी हुजरे दे बाहर खड़े होकर के मसाइल पे दसदे ने, फरमाया मेरी अज़वाजे मुतहरात मेरी बेटी नूं जो गुसल दोगे ना, इंज करके 3 वारी गुसल दिया जे, अगर फिर भी तसल्ली ना आवे ते 5 वारी गुसल दिया जे। फरमाया आखिरी भाई अल्लाह अकबर, फरमाया पानी अंदर बेरी दे पत्ते दाखिल कर लिया जे, आखिरी गुसल अंदर कफूर खुशबू नूं दाखिल कर लिया जे। फरमाया इंज करके मेडियां बना करके वारां दियां पीछे रखनियां ने, हत्ता कि नबी पाक ने अपना तहमद, अपनी चादर अल्लाह अकबर ले आ करके इंज हुजरे दे अंदर सड़ दित्ती। फरमाया मेरी बेटी नूं मेरे जिस्म नाल लगन वाले कपड़े अंदर कफन दिया जे। फरमाया 5 चादरां अंदर कफन दिया जे, मर्द नूं 3 चादरां अंदर, औरत नूं 5 चादरां दे अंदर। मेरे नबी सारियां गल्लां समझाई जा रहे, नाले ज़ारो कतर रोई जा रहे ने। मेरा नबी बेटियां नाल प्यार करदा, हर जुमले अंदर एक जुमला निकलांदा, 2 जुमले इत्थे भी बोलदा। धीआं घर मापे आंदे रौनकां ने हुंदियां, धीआं घर मापे आंदे रौनकां ने हुंदियां, मापियां नूं दुखे आवे बुक बुक रोंदियां, मापियां दा दुख सुन रात टुर पैंदियां, तवे उत्ते रोटी होवे रोटी बोल जांदियां, दुख ना दिखावे अल्लाह मापियां नूं धीआं दे, पुछियो ना कोलों जेड़े दुखीए ना जियां दे। मापियां दे कर पैर रखन, मापियां दे कर पैर रखन, हंझू ने बहांदियां, धीआं कर मापियां दे रौनकां ने हुंदियां, धीआं घर मापियां दे दौलतां ने हुंदियां। मेरे नबी दा बेटा इब्राहिम, बुखारी दी रवायत 16 या 18 महीनियां दी उम्र मेरे नबी दे बेटे दी, इंज करके मदीने अंदर मौजूद ने। नबी पाक दे बेटे नूं तेज बुखार हो गया, अल्लाह अकबर कबीरा। नबी पाक कैफियत वे करके नबी पाक रखी कुल कल्ब ने, नरम दिल ने, इंज करके मस्जिद नबवी अंदर तशरीफ लै गए ते सैयदा ज़ैनब पैगाम कर दियां ने, एक गुलाम नूं कहन लगियां
ਜਾਓ ਮੇਰੇ ਅੱਬੂ ਨੂੰ ਕਹੋ ਨਾ ਤੁਹਾਡੀ ਬੇਟੀ ਜ਼ੈਨਬ ਕਹਿੰਦੀ ਏ ਅੱਬੂ ਜੀ ਘਰ ਤਸ਼ਰੀਫ ਲਿਆਓ ਨਾ ਮੇਰੇ ਬੇਟੇ ਤੁਹਾਡੇ ਬੇਟੇ ਇਬਰਾਹੀਮ ਦੀ ਤਬੀਅਤ ਬੜੀ ਜ਼ਿਆਦਾ ਖਰਾਬ ਹੋ ਗਈ ਏ ਤੁਹਾਡੀ ਬੇਟੀ ਕਹਿ ਰਹੀ ਏ ਘਰ ਤਸ਼ਰੀਫ ਲਿਆਓ ਪੈਗਾਮ ਰਸਾਂ ਗਿਆ फरमाया हजूर तुहाडी बेटी जैनब दा पैगाम है बेटा इब्राहिम सख्त बीमार है घर तशरीफ ले आओ नबी पाक कैफियत पहले वेख करके गए फरमाया मैं घर नहीं आना मेरिया अखां दे सामने पुत्र दी जान निकलेगी मेरे को बर्दाश्त नहीं होना नाले नबी पाक रोन लग पे ये गुलाम वापस आया तो बेटी नू आकर के पैगाम दिता तो बेटी जैनब कहती जा मेरे अब्बू नू कभी उन शुदू का बिल्ला बेटी कहती अब्बू जी तुहानू अल्लाह दा वास्ता है घर तशरीफ ले आओ जो बेटी ने एक गल की मेरा नबी घर तशरीफ ले आया सैयदा जैनब ने इब्राहिम ने उठाया अपने भाई ने उठाया 16-18 महीने की उम्र है उठा के नबी पाक दी गोद अंदर लटा के कहन लगियां अब्बू जी रिफ्कुम मिन कवारीर रिफ्कुम मिन कवारीर मेरा भाई ते रेशम तरह नरमो नाज़क है नबी दा बेटा है हुस्नो जमाल दा पैकर है अब्बू जी बड़ा मेरा वीर इब्राहिम ये नरमो नाज़क है मेरे नबी इंज करके अखां नाल अखां मिलाइयां इंज करके चेहरे नू वेखी जा रहे ने कदी चेहरा वेखदे ने कदी आसमान वाले नजर उठा के कहंदे अल्लाह अगर मेरे पुत्र नू जिंदगी अता कर दे तेनू पूछन वाला कोई नहीं लेकिन अल्लाह फरमांदा है सोनिया तेनू अपने पुत्र नाल बड़ा प्यार है मैनू तेरी खत्मे नबूवत नाल बड़ा प्यार है मा काना मुहम्मदुन अबा अहदिम मिर रिजालिकुम वलाकिन रसूल अल्लाह व खातमन नबिय्यीन फरमाया अल्लाहु अकबर कबीरा मैं तेरे बेटे नू बचपन दे अंदर फौत कीता मैं कुरान दी ऐत बनाई है मेरा महबूब पैगंबर मर्दा विचों किसे दा हकीकी बाप नहीं मेरे नबी दे बेटे बालग होने तो पहले नाबालग ही फौत हो गए फरमाया सोनिया कल नू कोई उंगली खड़ी करके ए ना कहे कि नबी पाक दा बेटा फलां चौक अंदर खड़ा है फलां जगह ते खड़ा है क्योंकि उन्हां उत्ते नबूवत नहीं होएगी कोई वलामा ना आ जाए कोई उंगली ना उठाए सोनिया मैनू तेरी खत्मे नबूवत नाल प्यारे आज मेरे तेरे मुल्के पाकिस्तान दे अंदर अल्लाह अकबर कबीरा मिर्जा गुलाम अहमद कादियानी बेईमान नो जिन्हां नु काफर करार दिता जा चुका है इस कानून नु हलान जलान दे अंदर हुकूमत कई किरदार अदा कर रही है कादियानियां नु अल्लाह अकबर कबीरा एक खुलेआम दावत दी जा रही है कि अपनियां मस्जिदां बनावन अपने आप नु मुसलमान कहलावन अपने दीन दी तबलीग करन अल्लाह दी कसम असी कट ते सकने लेकिन इस काफरां नू इस मुल्क के पाकिस्तान दे अंदर अल्लाह अकबर कबीरा अपनियां अहमदियां और कादियानियां दी मस्जिद ते माबद खाना बनाने दी इजाजत नहीं देंगे अल्लाह अकबर कबीरा इत्थे एक जुमला बोला अल्लाह दी कसम 210 हदीसां नबी पाक दे खत्मे नबूवत ते मौजूद ने कुरान मजीद दियां 20 आयात नबी पाक दे खत्मे नबूवत दे मौजूद ने मैं अदना जिहा तालिब इल्म चंद एक हवाले बयान कर दियां अल्लाह दी कसम अगर मेरे पैगंबर तो बाद कोई और नबी आना हुंदा मा काना मुहम्मदुन अबा अहदिम मिर रिजालिकुम वलाकिन रसूल अल्लाह व खातमन नबिय्यीन ए ऐत कुरान अंदर नाज़िल ना हुंदी अगर मेरे पैगंबर तो बाद कोई और नबी आना हुंदा इन्ना नहनु नज़्ज़लना ज़िक्रा व इन्ना लहू लहाफ़िज़ून ए ऐत कुरान अंदर नाज़िल ना हुंदी अगर मेरे पैगंबर तो बाद कोई और नबी आना हुंदा व मा अरसलनाका इल्ला काफ़तल लिन्नासी बशीरन व नज़ीरा ए ऐत कुरान अंदर नाज़िल ना हुंदी अगर मेरे पैगंबर तो बाद कोई और नबी आना हुंदा वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन ए आयत नाज़िल ना हुंदी अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन सूरह फातिहा नाज़िल ना हुंदी इज़ा जाअ नस्रुल्लाहि वल फथ ए आयत पूरी सूरत नाज़िल ना हुंदी वला व रब्बिका ला युमिनूना हत्ता युहक्किमूका फीमा शजरा बैनहुम ए आयत कुरान अंदर नाज़िल ना हुंदी अगर मेरे पैगंबर तो बाद कोई और नबी आना हुंदा या अय्युहन नासु इन्नी रसूलुल्लाहि इलैकुम जमिया ए आयत कुरान अंदर नाज़िल ना हुंदी कुरान मजीद के अंदर 20 आयात दलालत नस दे दौर दे अंदर कती सबूत दे तौर दे अंदर नबी पाक दे खत्मे नबूवत ते ए दलालत करदियां ने ए कहते गौर करना फरमाया इन्ना नहनु नज़्ज़लना ज़िक्रा व इन्ना लहू लहाफ़िज़ून जेड़ा कुरान नबी ते नाज़िल होया है क़यामत दियां दीवारां तक इस कुरान दी ज़बर तब्दील
نہیں ہو سکتی، زیر تبدیل نہیں ہو سکتی، شد تبدیل نہیں ہو سکتی، مد تبدیل نہیں ہو سکتی، جزم تبدیل نہیں ہو سکتی، نقطہ تبدیل نہیں ہو سکتی۔ او جڑا قرآن پیغمبر تے نازل ہویا او قیامت تک تبدیل نہ ہوئے تے نبی دی نبوت ختم ہو جائے، اے عقلی طور تے بھی غلط ہے۔ اے پورے قرآن دی عملی تصویر میرا پیغمبر ہے۔ میں اس جملے نو انج بیان کرنا، اے قرآن ذکر قرآن ہے، میرا پیغمبر ذاکر قرآن ہے، اے قرآن ہدایت قرآن ہے، میرا پیغمبر ہادی قرآن ہے، اے قرآن نور قرآن ہے، میرا پیغمبر سراج منیر قرآن ہے، اے قرآن متن قرآن ہے، میرا پیغمبر دی تشریح قرآن ہے، اے قرآن جامد قرآن ہے، میرا پیغمبر چلدا پھردا قرآن ہے۔ بخاری دی حدیث ہے کانا خلوق القرآن، پیغمبر دی ساری زندگی ایک قرآن دی عملی تصویر ہے۔ فرمایا ساری زندگی نبی پاک دی ختم نبوت ہے، نہ نواں قرآن آئے گا، نہ نوی حدیث آئے گی، نہ کوئی نواں نبی آئے گا، میرا نبی آخری نبی ہے، اس تو بعد آئے گی تے قیامت آئے گی، کوئی نواں نبی نہیں آ سکتا۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، شان مصطفیٰ، شان مصطفیٰ، شان مصطفیٰ، قاری ندیم شاکر صاحب۔ میرے محبوب پیغمبر کن کن مقامات تے جا کر کے روئے، کدی میرا نبی ماں دی وفات تے رویا، کدی ماں دی قبر تے رویا، کدی میرا نبی بیٹی دی خبر وفات سن کے رویا، کدی بیٹی دی قبر تے رویا، کدی میرا نبی حضرت عثمان دی محبت اندر رویا، کدی غار حرا اندر، کدی غار ثور اندر، کدی بدر دے میدان اندر جا کر کے رویا۔ اور بخاری اندر موجود اماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیاں نے، نبی پاک تنہائیاں دے اندر میرے حجرے دے اندر رات نو لمبے قیام کر دے، سجدے کر دے تے رو کے کہندے اللہم اغفر لے امتی، اللہم اغفر لے امتی، اللہ میری امت نو معاف کر دے۔ اور میرا نبی میرے تیرے واسطے رویا امتیا، آج تو نبی پاک دی سنت دا قتل عام کر کے گندیاں کھالیاں اندر روڑ دے میں، آج تو اسرائیل دیاں بنائیاں ہویاں چیزاں، اے ڈیو بوتل، اے پیپسی کوکو کولا دیگر چیزاں، اونا دے پیسے لے کر کے بامبل بنا کر کے او اللہ اکبر فلسطین اندر بچیاں نو شہید کر دے نے، تو نبی پاک دی محبت اندر اے چیزاں نو چھڑن واسطے تیار نہیں ہے۔ ان کہنا ہے اللہ غلام یہ رسول میں موت بھی قبول ہے، ان عاشق رسول ہون دا دعویٰ کرنا ہے نانا، اگر دعوے تے دلیل نہ ہوئے تے دعویٰ رائے گاہ جاندے۔ آج سارے وعدہ کرو اللہ اکبر کبیرہ کہ بنی اسرائیل، فرمایا اسرائیل دیاں بنائیاں ہویاں چیزاں نو اسی آج تو بعد استعمال نہیں کرنا، اور صرف 5 بندے اس محفل اندر کھڑے ہو کر کے وعدہ کر لو تاکہ جلسے دا مل پہ جائے کہ نبی پاک نے میرے تیرے واسطے اینے آنسو بہائے نے۔ آج کیڑا بندے جگ بیا تے سرخ اونٹا نالو اے تیرے واسطے بہترے سرخ اونٹ اس دور اندر انج سمجھو جی میں آج دی لینڈ کروزر ہوندی ہے، اینا قیمتی سی سرخ اونٹ، سب تو بہترین سواری سی۔ اگر یہ 2 بندے داڑھی رکھ لون گے، میں نوں امید ہے جنہ ساتھیاں نے جلسہ کروایا ہے، محنت کروائی ہے، اللہ ساڈے سارے واسطے ذریعہ نجات بنا دے۔ اے 2 جملے مکے اور مدینے دی محبت دے اندر میں خود کلام لکھیا ہے، انشاءاللہ ایک کلام پڑھ کے تے بات نو ختم کر دے گے۔ مکے اور مدینے دی شان غور کرے آجے۔ مالکا خالقا معاف کر دے خطاواں ساریاں، ایڈی ٹلی سبحان اللہ نہیں اچھی کہہ سبحان اللہ۔ مالکا معاف کر دے خطاواں ساریاں، خالقا حرم ویکھنے اکھاں ساریاں، میرے دل وچ بڑیاں چاواں، میرے دل وچ بڑیاں چاواں، میرے دل وچ بڑیاں چاواں، میں بھی شہر مکے نو جاواں، رو رو اوتھے عرضاں سن ناواں، مالکا معاف کر دے خطاواں ساریاں۔
خالقا حرم ویکھنے اکھاں ساریاں پتھر چم ٹھنڈ پاواں سینے حضر اسود پتھر چم ٹھنڈ پاواں سینے اللہ لے جا اسے مہینے پتھر چم ٹھنڈ پاواں سینے اللہ لے جا اسے مہینے بیت اللہ دے سامنے کھلواں بیت اللہ دے سامنے کھلواں اتھوں کدی میں دور نہ ہواں مالکا معاف کر دے خطاواں ساریاں خالقا حرم ویکھنے اکھاں ساریاں ساری دنیا جس تاں جھک دی ساری دنیا جس تاں جھک دی جتھے دکھیاں دی گل مک دی میں بھی اس دوارے جاواں تو بھی اس دوارے جاویں میں بھی اس دوارے جاواں مڑ کے پھر کدی نہ آواں مالکا معاف کر دے خطاواں ساریاں خالقا حرم ویکھنے اکھاں ساریاں او ندیم شاکر آساں رکھیاں ندیم شاکر آساں رکھیاں کعبہ تیرا ویکھن اکھیاں ندیم شاکر آساں رکھیاں کعبہ تیرا ویکھن اکھیاں پیار اس دنیا دا دل وچوں کڈ کے پیار اس دنیا دا دل وچوں کڈ کے نال ساری دنیا چھڈ کے مالکا معاف کر دے خطاواں ساریاں خالقا حرم ویکھنے اکھاں ساریاں تقریباً 1 گھنٹہ ہو گیا ہے موضوع تے کافی لمبا ہے برکت خیر الکلام ما کلا و دلہ اللہ پاک میری حاضری اپنی بارگاہ دے اندر قبول فرمائے تواڈے ساریاں دی تشریف آوری اپنی بارگاہ دے اندر قبول فرمائے محترم جناب اج دا یہ پورا پروگرام ماشاءاللہ امام بخاری اسلامک سینٹر پائی محمد عمران صاحب ساہیوال تو تشریف لے آئے نے انہاں کولوں تانوں میری یہ تقریر مولانا زبیر عتیق صاحب دی مولانا امیر حمزہ صاحب دی اور دیگر علماء دیاں تانوں انہاں کولوں بیانات اور تقریراں مل جانگیاں انہاں دا یوٹیوب تے چینل بھی موجود ہے گھراں دے اندر یہ ٹک ٹاک اور فیس بک تے دیگر چیزاں چلان تو بہتر ہے کہ اسی تلاوت چلائیے نعت چلائیے کسی عالم دین دی تقریر چلائیے اسی خود گھراں